چوہدری صاحب۔ بسم اللہ، بسم اللہ، کون؟ چوہدری صاحب۔ اوئے ہاں بھئی کرم دینا، کی حال ای؟ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام میاں۔ کی حال اے چوہدری صاحب؟ او نا نا، پیراں نوں ہتھ نہیں لائی دا۔ او فیر کی ہویا، میں چوہدری آں تے توں کمی ایں۔ او توں میرا وڈا ایں ماشاءاللہ، چٹے وال اے تیرے۔ او رب دی ونڈ اے۔ کسے نوں دے کے ازماندا، کسے نوں لے کے ازماندا، کوئی ایڈی گل نہیں ہیگی۔ چوہدری صاحب، ہاں۔ سیانے کہندے نیں، جیہنوں اللہ نے عزت دتی ہووے، بندے نوں وی چاہیدا کہ اوہدی عزت کرے۔ سچ اے، سچ اے۔ چوہدری صاحب، تسی بڑے چنگے انسان ہو۔ مہربانی۔ اللہ پاک نے تہانوں بڑی عزت دتی اے۔ دیکھو نا، تسی غریباں دے سر تے ہتھ رکھدے ہو، ہاں، ہاں۔ غریباں دے گھراں دے وچ دانے پہنچاندے ہو۔ ہاں۔ تسی بڑے چنگے انسان ہو۔ او تینوں گندم تے نہیں چاہیدی؟ نہیں نہیں چوہدری صاحب، گندم نہیں چاہیدی۔ ہاں۔ میں کسے ہور کم آیا ساں۔ گل کر۔ چوہدری صاحب، اصل چ اج توں 4 دن بعد میری دھی دا ویاہ اے۔ ہلا، ہلا، میں سمجھ گیا کرم دینا، میں سمجھ گیا۔ او تیری دھی نہیں، او چوہدری دی وی دھی اے۔ او پنڈ دیاں ساریاں دھیاں چوہدری دیاں دھیاں۔ ایڈی کیہڑی گل اے کہ تیری دھی دا ویاہ اے نا؟ جی۔ اور ایہہ جنج دا کھان پین دا بندوبست سارا چوہدری کرے گا، اور ایہہ جہیز دا وی بندوبست چوہدری آپ کرے گا۔ کسے چیز the tension نہیں لینی۔ ہاں، چوہدری ہیگا نا دولت ایتھے۔ نالے گل سن۔ جی۔ دھی بھین دا مسئلہ اے نا، یعنی کہ اوہدی خوشی دا مسئلہ اے۔ جی۔ تے پیسے کول رکھ، اوکھے ویلے کم آؤن گے۔ بڑی مہربانی چوہدری صاحب۔ ہاں یار۔ اللہ پاک تہانوں تندرستی دیوے، زندگی دیوے۔ ہاں۔ اللہ پاک تہانوں ہور وی عزت دیوے۔ آمین۔ چوہدری صاحب، تسی بڑے چنگے انسان ہو۔ بس۔ چوہدری صاحب، تسی میرا بھلا کیتا اے۔ ہائے۔ تسی انسان نہیں، ہائے۔ تسی فرشتے ہو۔ شکر اے۔ تسی اوہ فرشتے ہو جیہنوں اللہ نے جنت چوں کڈھ تا سی۔ کڈھ دتا۔ کڈھ دتا سی کی، نال ای شیطان دے نانکیاں چ پا تا ای مینوں۔ ایہناں نوں تمیز نہیں ہے کہ کوئی گل نہیں، چوہدری دا کم ای بھلا کرنا وے، بھلا تے کرنا ای کرنا۔ چوہدری کول دولت ای اللہ نے اینی دے دتی۔ او منشی! اوئے بخشو! ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوئے ایدھر آؤ، اک گل سنو۔ جی چوہدری صاحب۔ ایدھر آ نا۔ ہاں جی، ہاں جی۔ او تہانوں خوشی دی خبر سناؤن لگا۔ کی، کی جی؟ ہاں، میرے کہن دا مقصد اے میری دھی امریکہ پڑھ کے آن ڈئی اے۔ مبارک، مبارک۔ آ، خیر مبارک۔ او تہانوں لکھ دی لکھ مبارک جی یار۔ اوہنوں نہ دیو ایہنوں مبارک۔ کیوں؟ اوتھے پہلے ای ہاؤس فل اے۔ آہا۔ اودھر دے دیو، خالی اے۔ او میرے کہن دا مقصد ایہہ آ، جی، جی۔ کہ میری دھی آ رہی اے، ہاں۔ جوان اے ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تے اوہدے لئی کوئی چنگا جیہا رشتہ ویکھو۔ میرا ہلے ارادہ نہیں ہیگا شادی دا۔ آ تیرا چالیسویں دا ارادہ ہو گیا؟ تینوں، تیرے لئی گل نہیں کرن ڈیا، توں کمی ایں۔ اچھا۔ ساڈے مقابلے دا سٹیٹس the بندہ ہونا چاہیدا۔ جی، جی۔ او نہیں، نہیں، چوہدری صاحب۔ ہاں۔ اسی بٹ، تسی چنگڑ، میں کیویں ویاہ کراں؟ ایہدے بٹ چنگڑ۔ کی میں نہیں؟ او کی بدتمیزی کرن ڈئے او؟ تے کی کریے؟ او میں کہہ رہیا بھئی ساڈے وانگوں کوئی چوہدری ہووے۔ او چوہدری صاحب، پورے پنڈ چ تہاڈے سٹیٹس the بندہ ای کوئی نہیں ہیگا۔ ایہہ گل کیتی آ۔ نہ اینی دولت کسے کول، نہ اینا رعب کسے کول۔ ہاں۔ تے کون کرے گا تہاڈی دھی نال شادی؟ کی مطلب؟ تہاڈی دھی دا ویاہ نہیں ہو سکدا۔ ایہہ کی کہن ڈیا توں؟ کیوں؟ میری دھی نال کوئی نہیں ویاہ کرے گا؟ نہیں۔ لے، چوہدری دولت دی دھی نال کوئی نہیں ویاہ کرے گا۔ کن کھول کے سن لو اوئے۔ ہاں جی۔ کی مطلب اے تیرا؟ کن کھولن لگا۔ جے میری دھی دا ویاہ نہ ہویا، ہاں۔ تے ایتھے پنڈ چ جیہڑی وی جنج آئی، ہاں۔ میں کسے دی دھی دا وی ویاہ نہیں ہون دینا، کسے دے پتر دا ویاہ نہیں ہون دینا۔ ہیں؟ نالے کن کھول کے سن لو اوئے۔ جی۔ جیہڑا وی ایتھے جنج لے کے آوے، ہاں جی۔ اس جنج چوں لاڑا چک کے میری حویلی چ لے آنا۔ میں تہانوں کہہ تا، جے میری دھی دا ویاہ نہ ہویا، کسے دی جنج نہیں رہن دینی میں۔ اوئے، کی کہہ رہے ہو؟ اوئے، ایہہ کیہڑا حکم دے گئے نیں؟ لاڑا کتھوں لبھیے ہن؟ مینوں کی پتہ ہن کتھوں لبھنا اے؟ چل آ، کوئی پنڈ ویکھنے آں، شاید کتے نہ کتے۔ چل آ یار۔ او چل اندر جا۔ او میں نہیں گیا یار۔ او میرا گھر یار، میرا تے ویاہ اے۔ بس، چپ، ادھر آ، ادھر آ، ادھر آ۔ کی اے؟ تھلے بہہ جا۔ او تھلے بہہ، میں سائیکل چور آں؟ لاڑا میں۔ لاڑا۔ نظر نہیں آندا کہ کھسا پایا، شلوار پائی، شیروانی پائی، ہار پایا، کلہ میں پاؤنا۔ نہیں پاؤنا۔ نہیں کیوں نہیں پاؤنا؟ میرا گل ہوئی اے، میں گھوڑی کرائی اے، کلہ پا کے گھوڑی تے بہیا۔ بالکل۔ اتے بہہ جا تے کن پھڑ لے، اچھا؟ ویاہ تیرا نہیں ہو سکدا ایتھے۔ کن کاہتوں پھڑ لاں؟ میں پیپر غلط کیتا؟ ہاں۔ کن پھڑ لے۔ لگے نا، اتے پھڑا کلہ۔ تیرا ویاہ نہیں ہونا۔ کی اے؟ اتے کلہ پھڑا ہن۔ آہ، چھڈ میرا کلہ۔ شیروانی رینٹ تے لئی، کلہ وی رینٹ تے لیا۔ اج میں پا کے اپنی خواباں دی شہزادی نوں ملنا اے۔ مینوں پہلے دو باندر مل گئے۔ کی اے؟ تیرا ویاہ نہیں ہونا ایتھے۔ میرا کیوں نہیں ہونا؟ چوہدری صاحب دا حکم اے۔ چوہدری دا کاہتوں؟ چوہدری نال کرنا میں۔ اوئے، اوہناں دا حکم اے، کسے دا ویاہ نہیں ہون دینا۔ اوئے، ایویں نہیں ہوندا۔ کی گل اے، کیوں نہیں ہونا اوئے، ویاہ؟ توں ایس پنڈ چ برات لے کے آیا کیوں اے؟ کڑی نے مینوں کہیا سی آئی اے، میں سیٹ تے گیا توں۔ خبردار، نہ سارا کچھ۔ اوہنے میری تصویر ویکھی، اوہنے خودکشی کر لینی سی۔ کیوں؟ ہاں، سن۔ اوہنے کہیا صحیح نہیں۔ او شیروانی پا کے، ہار پا کے، کلاں پا کے تیرے تے روپ کیوں نہیں چڑھیا؟ قرضہ ای اینا چڑھیا۔ او تیری ٹائمنگ تے لعنت۔ ساڈے چودھری صاحب دا حکم اے، جنی دیر تک اوہناں دی زور نہ لا، تیری اگے کمزوری نے بھین کڈھی۔ کیوں بولنے؟ لگدا گلاب دیوی the first مریض اے سالا۔ ہاں۔ ایہہ ویکھو، اک منہ وکھاؤن والا نہیں، دوجا لکاؤن والا نہیں۔ اوئے، اوئے، اوئے۔ اس ڈرامے نوں نظر تے نہیں لگنی؟ کیوں؟ کیہدی وجہ توں بچنا او؟ ہاں۔ سارے تے اکو جیہے آ، اللہ دی مہربانی نال۔ ہاں بھائی، جنی دیر تک چودھری صاحب دی دھی دا ویاہ نہیں ہوندا، کسے دا ویاہ نہیں ہونا۔ تے بلاؤ اوہنوں، اوہدا ویاہ ہنے کر لینے آں۔ پایا جے کلاں، بلاؤ۔ اوئے، لاہ کلاں۔ کلاں۔ تے چودھری دی دھی دا ویاہ میں کیویں کراں گا؟ بلاؤ اوہنوں۔ ایڈا توں رہندا نہیں۔ خبردار، کوئی اس طرح دی گل نہ کریں، چپ کر کے ایتھے بہہ جا۔ جو چودھری صاحب دا حکم ہوئے گا، او توں مننا اے۔ کلے دے بڑے پیسے لگے جے۔ ایہدا میں 15,000 ایہدا تے 500 روپیہ کلے دا کرایہ دینا۔ ہاں۔ تے جے کڑی نہ میں لے کے آیا، ہاں۔ تہاڈی بھین دا کی بنے گا؟ ہاں، ہاں۔ کسے دی دھی بھین بھاویں، دیکھو، مسلمان مسلمان آپس چ بھین بھرا نہیں؟ بالکل۔ آ تے تیری بھین نہیں؟ ہاں۔ ویکھ نا، اج میرا تیری بھین نال ہو رہیا۔ ہاں۔ کل تیری بھین دا میرے نال ہوئے گا۔ اوئے، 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 ایہہ کیہڑی رسم اے؟ میری تے ہے ای کوئی نہیں۔ میں تے ماں پیو دا اکلوتا پتر ہاں، ویکھدا نہیں، ساری طاقت ای میرے چ۔ چل، ایڈا توں ٹائم اے۔ چل اندر باہر۔ چل کر لے رشتہ تیرے۔ ادھر تے کی کردا؟ او ویسے وی تے اوہنوں الی لگن ڈئی، کر لے۔ کیہنوں الی؟ او بھائی۔ ارے بڑا گلا۔ کوئی ویاہ کرانا، اچھا؟ یار توں کیوں منٹ بعد میرا چھڈ۔ تیرا منہ ہے کلاں پان والا؟ میں تینوں لالا نہیں بنن دینا۔ سنبھالے والا وی نہیں ہیگا۔ سنبھالے والا۔ تیرا حقیقی، تیرا صرف فوت ہون والا۔ چودھری صاحب نے کہیا وے، اس پنڈ چ کوئی وی لالا نہیں آئے گا۔ اوہدی کی وجہ اے؟ بس چودھری صاحب دی دھی دا ویاہ نہیں ہوئے گا۔ بلا تے اوہدی دی دھی ہوندی، اوہنوں لیاؤ، کتھے گئی او؟ او باہروں آ رہی اے۔ میں نہیں کھا پائی اوئے۔ ادھر آؤ چودھری صاحب۔ کون اے؟ ایہہ کون اے اوئے؟ لاڑا۔ توں کون ایں بھائی؟ کلا ای سٹاپو کھیلی جانا۔ ایہہ کون اے؟ ایہہ چودھری صاحب۔ ارے چودھری! ہاں، کی تکلیف اے تینوں؟ اوئے، کی بکواس کر رہیا؟ ویاہ کیوں نہیں ہون دے رہیا؟ اور تیری جرأت کس طرح ہوئی ساڈے پنڈ دے وچ جنج لے کے آؤن دی؟ ایتھے کڑی کڈھ کے کرن دا رواج؟ اوئے، اوئے۔ تے کتھوں کڈھ کے لے جاؤ کڑی؟ ادھر آ، میری گل سن۔ تہاڈے پنڈ برات لے کے آ گیا، مینوں وڑن ای کوئی نہیں دیندا۔ پہلے میری دھی دا ویاہ ہوئے گا تے فیر ایتھے کسے دی جنج آئے گی۔ میں تیری دھی نال ویاہ نہیں کرنا۔ کیوں نہیں کرنا توں میری دھی؟ او بھاویں انج تردی ہووے۔ پتہ لگدا بھائی ڈیمج فیملی اے تیری ساری۔ میں مساں مساں کریماں لا لا ایتھوں تک پہنچیا۔ اوئے، چودھری صاحب دی بچی امریکہ توں آ رہی اے۔ ایہو صرف ڈیمج نیں بس۔ ہاں۔ ادھر آ اوئے۔ امریکہ توں۔ ایڈی دور کاہتوں بھیجی؟ خراب ہو گئی ہونی اے۔ ایہہ تے پاکستان چ عورتاں صحیح نہیں رہندیاں۔ تیری قسمت ادھر موزے وی فٹنگ والے پاؤن لگ پئی اے۔ او تیری قسمت کھل گئی اے۔ چودھری دولت، کڑی امریکہ توں پڑھ کے آ رہی اے۔ کیہڑا چودھری دولت؟ ہاں، میں۔ ایہہ سولجر، پاؤنڈ۔ پاؤنڈ؟ اوئے پاؤنڈ۔ ڈالر، اشرفیاں۔ لے ڈالر اشرفیاں تاں پتہ مارے، چل۔ ادھر آ، ٹھیک اے۔ تینوں شیروانی پائی کنے اے؟ ہیں؟ آ تینوں شیروانی دتی کنے اے؟ تے میں اک بندہ، ویاہ تیرا؟ ویاہ میں کرانا اے۔ چل آ چلیے۔ میں تے تیار آں، توں سرخی لا تے دوویں کر لینے۔ ہیں؟ ایہہ تے ایہنے کسے کڑی نال تے ہون نہیں دینا۔ اوئے ادھر آ، ویہلے سر آلیا۔ میرے کہن دا مقصد میری دھی دا پہلے ویاہ ہوئے گا، جے تیرا ویاہ ہویا تے میری دھی نال ہوئے گا۔ کدی لاہور گئے او؟ ہاں، لاہور گیا میں۔ پی سی ہوٹل ویکھیا جی؟ ہاں، ویکھیا۔ تہاڈے ورگے ایہو جیہی پگ پائی تے جیہڑا کہندا، "کم ان سر، thank you." ایہہ کی کہن ڈیا؟ ایہہ تہانوں جگتاں کرن ڈیا۔ اچھا، کشا کول میں۔ چودھری، تیریاں مچھاں نہیں، کتے دے منہ چ بوکر آئی۔ اوئے، اوئے۔ او چپ کر۔ بس، ہتھ چ رہ ہن۔ اچھا، معافی جی۔ خبردار، کوئی چودھری صاحب نوں کوئی گل نہیں کرنی، پاگل اے، چودھری دولت اے۔ ہاں، چودھری۔ کروڑاں دی جائیداد اے ایہدی۔ میری۔ ایہہ والی؟ ہاں جی۔ تہاڈی اے؟ میری آ۔ اک وجنا اوہنے تینوں وی کڈھ دینا تے مینوں وی کڈھ دینا۔ میری آ ہے، میری آ۔ آ رینٹ دی جائیداد اے، فیر اس طرح دی ہوندی اے۔ چل چھڈ دے زمین، تتی ایہنوں گھٹی جنے آ۔ کی بکواس کرن ڈیا، ایہنوں اندر واڑ اوئے۔ ایہہ کپڑے لاہ اوئے۔ او کاہتوں کپڑے لاہ، ایڈا ایہہ جیہڑا لاڑا بنی پھرنا توں۔ ایڈا بے شرم ایں توں۔ کی مطلب اے تیرا؟ میں وی بدل اوئے۔ کپڑے بدل۔ ہاں، کپڑے۔ چل اندر۔ اندر لے کے آؤ ایہنوں۔ اندر چل۔ اوئے من گئے، چلا۔ چلا من گیا، چل جا دفع ہو۔ کپڑے کہندا لاہ۔ لاہ۔ جے توں ٹک کے کیوں؟ ایہنے سارا رقبہ آپ ای من لیا۔ کیویں؟ ایہہ سارا میرا ای۔ اوئے، سارا چودھری صاحب۔ چل، اندر دفع ہو۔ چل اندر جا کے کپڑے لاہ تے بدل۔ جاندے آ، اوتھے کوئی شگناں دی مہندی لا کے رستے چ دیوے بال کے میرے انتظار کر رہی، دیوے بجھ گئے، مینوں نظر نہیں آؤندا۔ جے میری دھی دا ویاہ نہ ہویا تے تیری قبر تے وی دیوا بالن والا کوئی نہیں رہنا۔ چل اندر۔ چل، چل اندر دفع۔ لے کے جا ایہنوں اندر۔ چلو تسی وی۔ ایڈا توں بغیر بتی توں دیوا۔ میں کوئی گل کراں۔ اوئے، مینوں وی بلا لو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ وعلیکم السلام۔ کی کیتا جے ٹھنڈے کنجرو، ساریاں نوں سست کیتا اج۔ مرو، کوئی چوکس کرو، مہمان آئے نیں۔ چوکس نیں، ذرا ہتھ کھول کے رکھو بھائی ایہناں نوں۔ مہمان آئے نیں، مرو۔ سارے چوکس ہی بیٹھے نیں۔ ڈرا دتا تسی اوہناں نوں۔ ہے کی وکھایا جے اوہناں نوں؟ کدھر؟ کدھر کی مطلب؟ ہاں۔ کی مطلب؟ چودھری صاحب دی حویلی اے، میرا جتھے دل کرے میں اوتھے آواں جاواں، ساڈا اپنا پنڈ اے۔ تینوں کی اے چوئی موئی؟ تیرا کوئی قصور نہیں، جتھے سوہنا منڈا ویکھنی اے توں اوتھے ٹپک پینی اے۔ سوہنا منڈا کتھے وے؟ آئی۔ کیہڑا؟ آ کئی دفعہ مینوں رکشے والے نے کہیا، سوہنیا پراں ہو جا۔ اچھا جی، انج دی گل نہیں کری دی ہوندی۔ سوہنا بندہ دوروں نظر آ جاندا ہوندا۔ ایہہ سوہنا ہی اے۔ ایہہ سوہنا کتھوں؟ تے توں کتھوں سوہنی اے؟ کتھوں سوہنا اے؟ او جا کالیے جیے، سوہنا منڈا پھسانا چاہنی۔ کیہڑا سوہنا منڈا تینوں پھسانا چاہنی؟ تیرا ترپال ورگا پنڈا، میری ٹشو ورگی جوانی۔ ٹشو ورگی جوانی سدھا باتھ روم چ رڑھ جاندی۔ You are not my standard. تے تیرا سٹینڈرڈ کی اے؟ خسرا۔ لکھ لعنت بھائی۔ دفع ادھر۔ رضیہ، تینوں کنی وار کہیا کہ انج نہ پھریا کر۔ تے کیویں پھریا کراں، ہیں؟ اچھا جی، اسی اندر بھکھے مرن ڈئے، کتا ایتھے کھیر کھا رہیا اے۔ کون اندر بھکھا مرن ڈیا؟ ہاں۔ کنی روہ پیائی تینوں؟ شکر کریا کرو اللہ دا، کھاندے پیندے ہو تے۔ کیہڑا کھاندا پیندا؟ آ گئی چودھری دی دھی، چلدی آں۔ اوئے، اوئے۔ او نکاح کراؤ، میرا بچہ۔ ایتھے بیٹھا رہواں میں؟ نکاح کراؤ میرا ایہدا۔ اوہ آ کے بیٹھی اگلی۔ ہویا نہیں جو۔ اوہ پورا پنڈ ہی بلا لیا جی میرے لئی۔ اوئے، ایہہ نہیں چودھری دی دھی۔ ایہہ کون؟ توں کی؟ او بی بی، اچار ویچن والی کون اے توں؟ کون اے کالا شاہ کاکو؟ کون؟ کالا شاہ۔ عزت کرنی اے، بڑی مشہور فیملی the بچہ اے۔ کیہڑی؟ ایہہ ماما ینڈا دا منڈا ای۔ ہیں؟ ماما ینڈا دا منڈا۔ آ پھپھو جی۔ تے میرا اوہدے نال کوئی لینا دینا ہی نہیں۔ ویسے تیرا اوہدے نال ہم کلر جیہڑا نا سیم ملدا اے۔ کون اے توں؟ لگدا توں باہوبلی نہیں ویکھی۔ ویکھ۔ ہیں؟ کھلی بلی تیری راہ جھلی۔ تسی کی سمجھیا، باہوبلی؟ کٹپا ماموں۔ توں کتے شیو کامنی دیوی تے نہیں؟ نہیں۔ جیہڑی کہندی کٹپا، انوشاسن بھی کوئی چیز ہوتا ہے۔ ایہناں نوں قتل کر دے۔ جے مت۔ اوئے، پراں ہو۔ جے مت۔ کی پاگل اے کہ جان بجھ کے کرن ڈئی یار؟ کون اے ایہہ کالی بوتھی والا؟ ہیلو۔ ایہہ اپنے ولوں لاڑا بنیا اے۔ لاڑا اپنے لوکی، پورا لاڑا واں میں۔ تے اپنا اوتھے کوئی کڑی میرا انتظار کر رہی، ہتھ تے شگناں دی مہندی لائی اے۔ اوئے ہوئے۔ ایہہ مینوں پھڑ لیا ایہنے۔ یار، کڈی بری گل، وچارا کڈا وچارا معصوم اے۔ ماشاءاللہ۔ کڈا وچارا پریشان اے۔ ہاں۔ ایہہ تے وچارا پہلے ہی بڑا پریشان اے، ایہنوں ہور پریشان کرن ڈئے او۔ ویکھو۔ بےغیرتو، شرم کریا کرو، مسکین بندہ اوہ۔ کل اوہدے نال ایڈا وڈا حادثہ ہویا۔ ہیں؟ اوہدا بھرا شہید ہو گیا۔ اوہ کیویں؟ گٹر چ وڑیا، شریکاں نے پانی کھول دتا۔ تے شہید کیویں ہویا؟ لے۔ ڈیوٹی ٹائم سی۔ اوہ بانس پھیر رہیا سی، پانی چھڈتا۔ اوہ گوتے کھاندا۔ ایڈی گل، وچارا معصوم جیہا اے تے کی ہندوآں دی دھنوں ورگا منہ اے تیرا۔ لو، ہندوآں دی دھنی وی اوہنے ویکھی۔ ہور کوئی؟ تے کی مطلب ہور تے کی؟ ہے کون ایہہ بے شرم جیہا؟ اچھا، کیسا بول رہی، میک اپ کیتا، سوہنی لگ رہی، ورنہ ایہو جیہیاں کڑیاں ویاہ والے گھر جا کے تنبو چک کے کہندیاں۔ کی؟ ہاں جی، تھوڑا سالن تاں پا۔ لے پا نا تھوڑا سالن، ویکھ لے، بوٹی پا۔ تھوڑا شوربا پا، تھوڑا شوربا پا دے، میرا پتر کل دا پتر۔ اوئے۔ یار، میں تے لاڑا واں۔ ادھر آ۔ شیروانی پائی، شلوار پائی، بکواس بند کر۔ کھلا میرا اندر اے۔ بے شرم جیہا، کی تیرا حبشی ٹکا چھلکا منہ اے سالیا۔ جے ایتھوں کدی راوی لنگھ جاوے۔ اوئے۔ دبئی جی دی بو پاؤن لگی۔ ہاں۔ ہاں، تے راوی چ سوائے نال اے توں کی؟ جے ایتھوں کدی راوی لنگھ جاوے، تے آپے پنجابی بن جاوے۔ میں بیڑیاں دا تڑک تڑک تن تڑک تڑک تن تڑک۔ او ہیلو بھائی۔ راوی جی تڑک تڑک گئی۔ او یار، ایہہ شیروانی پائی، دلیر مندی وی آ جاندا میرے چ۔ اچھا، اچھا۔ نہیں تے ایہدے چ کیہڑا تڑک تڑک آندا؟ چلو، معاف کر دیو۔ کوئی ہور چنگا جیہا گانا سنا۔ اک کم کرو، تہاڈی وائس نا بہت اچھی اے۔ Thank you, thank you. لیکن تسی نا کوئی ایسا گانا نہیں سنانا۔ میرے سارے دوست مینوں کہندے نیں، توں محمد لتا وانگوں گانا ایں۔ محمد۔ نہیں، کوئی چنگا جیہا گانا سناؤ۔ چنگا جیہا؟ تیرا نا بہترین ہوئے۔ نی چپ کر دڑ وٹ جا نا، عشق دا کھول خلاصہ۔ چپ کر دڑ وٹ جا نا، عشق دا کھول خلاصہ۔ نی چمڑی لتھ جاؤ گی، لتھ جاؤ گی، لتھ۔ تن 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 تن۔ بے غیرتا۔ صاحب دا وی فین ہاں نا۔ اوئے، ایہدے چ کیہڑا تنک تنک ہوندا؟ بھائی، میں تے گھر روٹی کھاواں تے تنک تنک۔ ہر گل چ تنک تنک کرن ڈیا وے۔ نہیں کہنا۔ ہور کوئی گانا سنا۔ معاف کر دیو۔ کوئی چنگا جیہا گانا سنا، تنک تنک کڈھ کے۔ تم ہی ہو محبوب میں، ایہدے چ وی آ جانا میرے کولوں۔ نہیں، نہیں، ایہہ نہیں آندا، تھوڑا حوصلہ کر رکھ کے گانا گا، مطلب سمجھ کے نہیں تے ہے۔ آ گئے تم، تمہارا بہت شکریہ، کر لی زحمت گوارا، بہت شکریہ، پاس بیٹھو۔ نہیں ہوندا میرے کول، نہیں برداشت ہوندا۔ تسی سنا۔ میرے مک گئے نیں، تسی آپ ہی گا لو۔ ہیلو، کتھے مک گئے نیں؟ اجے تے شروعات اے۔ سنا کوئی چنگا جیہا، ایہہ گانا اے بندہ۔ تسی غصہ نہ کرنا اے، مارنا نہ۔ اچھا، چل میں۔ جانو سن ذرا، پلکیں تو اٹھا، آنکھوں میں بسا لوں تجھے، تجھ سے چرا لوں تجھے، آ میرے پاس۔ مک گیا؟ جس چکر سے نا مک گیا۔ ایویں مک گیا؟ بس مک گیا۔ ہاں، چل میں سنانی آں۔ چلو سناؤ۔ ہیں؟ جو، ہیں؟ میں سناواں؟ ہاں۔ کیہڑا سناواں؟ اوہ سنا دے۔ کیہڑا؟ مینوں وی نہیں یاد۔ اچھا۔ چنگا جیہا سنا کوئی، چنگا جیہا۔ اج کی گل، فمل ہوئی، بڈھی پیتی؟ منع کیتا اے۔ تینوں کوئی گانا آؤندا؟ جی، جی۔ ایہدی تاں پوری فیملی گونگی، ایہدی ماں کہندی، آیا، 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 آیا۔ ایہہ دوویں جیہڑے جیہڑے کھلوتے نیں، نمونے نیں۔ کیویں؟ تہانوں پتہ نہیں نا، دوواں دیاں فیملیاں ڈیمیج نیں۔ کیویں؟ میں ایہدے گھر دے، اک بھین دا کن خراب، اک دا بول خراب، اک دی اکھ خراب، وچ مینوں تھوڑی صحیح لگی، میں سر تے ٹاکی پھیر کے کہیا، چلیے؟ کہندی، کیا؟ میں کہیا، میری بھین، توں آن تے گنجا آن۔ یار، نہ، نہ کر، نہ کر۔ چل، میں گانا سنانی آں۔ سنا۔ وے سونے دیاں کنگناں، سودا اکو جیہا، دل دینا تے دل منگنا، وے سودا اکو جیہا۔ وے سونے دیاں کنگناں۔ میں تینوں سناواں محمد رفیع صاحب دا گانا۔ ایہدا اشارہ اودھر ہی جے، تنک تنک۔ ایہناں میں تنک تنک اج نہیں ہون دیندی۔ نازوں سے تجھے پایا میں نے، کلیوں کی طرح، پھولوں کی طرح، بچپن میں جھلایا ہے تجھ کو باہوں نے میری جھولے کی طرح، میرے باغ کی اے نازک ڈالی، تجھے ہر پل نئی بہار، تو ملے، ملے۔ ملے، ملے، ہاں۔ ملے، ملے بھائی، ملے۔ پہنچ گیا اپنے گھر۔ نہیں، نہیں، پورا کر، پورا کر۔ پورا کر۔ توں تے چاہنا مینوں بھین۔ پورا کر۔ چل گنجو۔ ہاں۔ ویکھ لے۔ اے وے، اپنے چھوٹے بھرا دے پھل سٹ رہیا۔ میں کہیا خیر اے؟ کہندا ہو ابا جی نوں پہلی واری گالاں کڈھیاں سی۔ اوئے اوئے۔ چل۔ کل اپنے ابے دی قبر تے پانی لا رہیا، میں کہیا نال دی قبر تے وی لا، کہندے نہیں، ہلے صابن لان ڈیا۔ قبرستانوں لوہے دی پلیٹ پُٹ کے دوڑیا تے پولیس والے نے پھڑ لیا۔ کہندا، چھڈ دیو، قبر میرے پیو دی۔ اوہناں پلیٹ سدھی کیتی تے لیڈیز ناں لکھیا۔ شرمندہ نہیں ہویا؟ کہندا، ساڈی ماں نے سانوں پیو بن کے پالیا۔ اپنی پیو دی قبر دے آلے دوالے پھری جاوے۔ ہاں، ہاں۔ میں کہیا، آلے دوالے کیوں پھرن ڈیا؟ کہندا، چپ کر جا، ابے دی سائیڈ جیب لبھن ڈیا۔ جا کے اپنے پیو دی قبر تے کہندا، اٹھو ابا جی، ابا جی اٹھو، ویکھو تہاڈے توں بغیر تہاڈے پتر دا کی حال ہو گیا۔ ابا جی، اک واری تے اٹھو۔ غور کر کہندا، نذیر دا پتر؟ کہندا، آہو۔ کہندا، اوہدی قبر اے۔ اچھا بی بی، تسی کون ہو؟ جی، دراصل میں ایسے پنڈ دی آں۔ او ایسے پنڈ دی، توں، نہیں، نہیں، نہیں۔ تسی اسی کی اے؟ بت بن کے کھڑے۔ تسی بت بن کے کھڑے، کچھ کہندا نہیں۔ اسی کیا؟ کیوں؟ کی ہو؟ کی رجو؟ خانہ خراب ہو نوں، کی سی؟ میرا کوئی قصور نہیں، گھر ہی پچھوں اوپن اے۔ سنو، سنو، کی سی؟ نہیں، اوہ میں تہاڈی تعریف کرن لگا ساں۔ تسی ہے کون جے؟ خانہ خراب دا بچہ، اک تے بندے نوں پتہ ہونا چاہیدا کہ یار اوہناں نوں نہیں پسند اے۔ اچھا، ایہو جیہی کڑی پیچھے تے بیٹھی ہوندی، کوئی بندہ اپنی معشوق نوں فون کرے، ایہو جیہی لاگے بہہ کے ویکھ لو، جے مندی تے ٹھیک اے، نہیں تے میں میں کول کیوں بھائی؟ اچھا، چلو دسو، تسی کون ہو؟ میرا بھرا ایتھوں دا بہت وڈا بدمعاش اے۔ باقی ایہدا بھرا کی اے؟ بدمعاش اے میرا بھرا، چار قتل کیتے نیں اوہنے۔ بے غیرتا، چار قتل کیتے۔ کوئی گل نئیں بھین میری، توں صبر کر۔ میں تیرے نال آں، بھرا واں تیرا۔ پنجواں میں ای نہ نا ہوواں، چھڈ دے۔ ہاں۔ نال ای بھین بنا لیا۔ ایہہ وی گل اے، میرے بھرا دا ایس پنڈ چ راج چلدا اے۔ راج؟ ہاں۔ جیہدی ایڈی سوہنی بھین، اوہدا راج ای چلنا۔ اے ہیلو، شریف بھرا اے میرا۔ ہاں، ٹھیک اے۔ کی ٹھیک اے؟ کچھ کھانا پینا اے؟ نئیں۔ کچھ کھا لو۔ نئیں، توں رہن دے، توں جا، میں نئیں کھانا۔ کچھ کھا لو، کی کھانا اے؟ توں کم کر، میرے واسطے نا برگر منگا لے۔ کی؟ برگر۔ لے، برگر توں پاسیاں جوڑ کے آنڈا رکھ کے کہہ رہی سی، اوہ سینڈوچ اے۔ اوئے رجو، چوہدری صاحب نے کہیا سی کہ توں حویلی آیا نا، تینوں کسے چیز توں منع نئیں کرنا۔ کوئی کھانا پینا بھین میری تے دس۔ میں کچھ وی نئیں کھانا، لیکن نا تہاڈی کلاس ضرور ہوئے گی۔ اوہ ہے کون سی ایہہ پاگل دا بچہ؟ اوہ تہاڈے منہ تے کہی جاندا تن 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 تن۔ تے تسی شرم ای نئیں کر رہے، غیرت کرو۔ تہاڈے ہوندیاں تہاڈی بھین نوں تن تن کر کے گیا اوہ۔ منہ تے کدوں کہیا؟ ایتھے کھلو کے کہہ رہیا تینوں کتے۔ میں بھرا نوں جا کے دساں گی، اوہ بندہ سی، اوہنے کہیا تن تن تن۔ تے ایہہ ویکھدے رہے۔ میں تہانوں چھڈاں گی نئیں، میں اپنے لالے نوں لے کے آواں گی۔ یار، میں کوئی گل کرن والی اے، سمجھ ای نئیں آ رہی۔